یہ نہ سوچیا کرے اتھو اتھے کہ میں چلا گیا وہ جا سکتا ہے کیونکہ ہے ہی نور ہے اتھے ہی مقام ہے اودا اے سوچیا کر نور ہو کے اتھے کہ میں آ گیا سارے ایک سیکنڈ تو پہلا 500 سال تو میں اگے تک دی مسافت طے کرے پھر میرے نبی دے نور دی رفتار دا اندازہ کون لا سکتا کہ جنت سجا دیتی جائے اور غلمان حکم دے دیو راستہ ہو جان عرض کیتی مولا عرش کیوں سجایا جا رہا ہے جنت کیوں سجائی جا رہی ہے یا اللہ قیامت نہیں آن والی آواز آپ فرمان نے اگے ٹریا جا رہے ہیں ایک براق نکرے بیٹھا ہے جڑا دوڑدا نہیں اچھلدا نہیں کوددا نہیں انہوں جا کے آکھیا او تمہیں براق ہے دوڑدا کیوں نہیں اچھلدا کیوں نہیں کہندا میں کو جی کلی وس گئی فقیران دی میں کہ رب کائنات نے پہلا بھی ویکھیا سی حضرات ماں پتر نو روز ویکھ دیئے پتر ماں دے کول ہوندا ہے تے رج رج کے ویکھ دیئے جدوں پتر دی شادی کر دیئے پتر نو سرے لا مکان سے طلب ہوئی سوئے منتہا سے چلے نبی جبریل جواب دیتا ہے پتہ منوں میں یہ پاجدہ نہیں پر بننا اس واسطے ہاں جڑے کہندے نہ جبریل نبی کا استاد ہے میں دسنا چاہنا ہوئے استاد نہیں میں تے نبی دا نوکران نوکر الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی من کان نبی و آدم بین الماء والطین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأہل بیتہ وذریتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھیں الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا محبوب رب العالمین
اللہ رب العزت دی حمد و ثنا اس سے پیارے حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ و اصحابہ وبارک وسلم دی بارگاہ بکس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب التعظیم علماء کرام ثنا خانان شیریں لسان واجب القد بزرگ و عزیز دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں انعقاد پذیر ہے، جس کے اندر احکر نو حاضری دا شرف حاصل ہو رہا ہے۔ میرے مسلک دے معتبر علماء کرام ثنا خانان میرے سٹیج دی زینت نے تسی انہاں دا دیدار کر رہے ہو، مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے۔ اور ذوق شوق دیکھ کے میرا دل کہنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق و سلامت رکھے، محبت میں اسی طرح جوان رکھے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو، اے محفلاں بدبختانیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختانیاں ہوندیاں۔ اور اگر کوئی بدبخت انہاں محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندہ ہے۔ الحمدللہ جتنے حضرات بھی اج دی اس پاک محفل چاہ گئے ہو، سارے دے سارے خوش بخت ہو۔ دعا ہے کہ رب کائنات وڈے بختان مزید بلند فرمائے۔ میں علماء دا خادمہ عالم نہیں، میں صرف حاضری واسطے سبق سنان واسطے حاضر ہوئے ہیں، ورنہ علماء دا بہت مقام ہے، بڑی شان ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا النظر الى وجہ العالم عبادہ، عالم دین دے چہرے ول تکنا عبادت ہے۔ صحابہ عرض کر دیں حضور کیسی عبادت ہے؟ فرمایا وَمَنْ زَارَ عَالِمًا فَقَدْ زَارَنِي، جس نے عالم دین دے چہرے دی زیارت کی تھی ہے اس نے گویا میری زیارت کی تھی۔ بڑی شان ہے، بڑا مقام ہے، تسی زیارت کر رہے ہو۔ ناچیز نے قرآن مجید فرقان حمید دی شورۂ آفاق ہر زبان زد عام آیا کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رجب المرجب دا مبارک چند اور مبارک مہینہ اپنی منزل دی طرف رواں دواں ہے۔ مینوں بانیاں نے محفل نے حکم فرمایا کہ تسی میرا آج دے حوالے نال گفتگو کرنی ہے۔ میں انہاں دے حکم دی تعمیل کر دیاں آیت مقدسہ آپ حضرات دے سامنے تلاوت کیتی ہے۔ بلا تمہید میری تقریر دا آغاز رب کائنات نے ارشاد فرمایا سبحان اللذی اسرا بعبدہ، پاک ہے وہ ذات جن نے سیر کرائی اپنے بندہ خاص میں، لیلن رات دے تھوڑے جے حصے میں۔ لیلن دی تنوین تقلیل تے دلالت کر دی، قلت نو ظاہر کر دی، تھوڑے جے حصے میں
من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، الذی بارکنا حولہ، مسجد اقصی کی جدے چاروں طرف اللہ تعالیٰ دیاں برکات نے، برکتاں نے، لِنُرِيَهُ مِنْ آیاتنا، سیر کیوں کرائی رب نے کہ اپنے محبوب نو اپنیاں نشانیاں بکھائے۔ انہو هو السمیع البصیر، بے شک وہ ذات ہر چیز نو سنن والی بھی ہے اور ویکھن والی بھی ہے۔ حضرات توجہ میرے ول رکھنی ہے، پاک ہے وہ ذات۔ آج جتنے بندے ایسی بیٹھے ہیں نا، ساڈے کولوں غلطی دا احتمال ہے، اسی غلطی کر سکنے ہیں، ساڈے کولوں سستی ہو سکتی ہے، لیکن اس دے باوجود بھی ساڈے وچوں کوئی بندہ اپنے بارے وچ حلفیہ بیان دین واسطے تیار نہیں۔ تھوڑی توجہ ہے میرے ول؟ حالانکہ غلطی دا احتمال ہے، پتہ ہے ساڈے کولوں غلطی ہو سکتی ہے، اور جھوٹ بھی بولیا جا سکتا ہے قصدن یا صاحبن، لیکن اس دے باوجود، پتہ ہون دے باوجود کہ ساڈے کولوں غلطی دا احتمال ہے، پھر بھی اسی اپنے بارے وچ حلفیہ بیان دین واسطے تیار نہیں۔ تو دوستو، جس ذات دے بارے وچ یہ سوچنا بھی کفر ہے کہ معاذ اللہ غلطی کر سکتی ہے، وہ اپنے بارے چ حلفیہ بیان دے رہی ہے، وہ ذات سبحان اللذی، پاک ہے وہ ذات۔ یا اللہ سانوں ہی پتہ ہے تیری ذات پاک ہے، لیکن پھر بھی حلفیہ بیان کیوں؟ فرمایا جس سیر دا ذکر میں کرنا چاہ رہے ہیں، اپنے محبوب دی جس سیر دا ذکر میں کرنا چاہ رہے ہیں، ایک ویلہ ایسا ہونا ہے لوکاں نے اعتراض کرنا ہے، ہوئے ہی نہیں۔ سمجھ آئی؟ معراج تے ہویا ہی نہیں، کسے کہنا خواب وچ ہویا ہے، کسے کہنا روحانی ہویا ہے۔ لہٰذا میں دسنا چاہنا پر نبی دے جان تے شک نہ کریا جے، پاک ذات میری ہے جڑی لے کے جان والی ہے۔ توجہ ہے تو اڈی میرے بات؟ جیڑا بندہ، توجہ میرے وال رکھنی ہے، تصویر تے شک کردا ہے نا، تصویر دا نقص بیان کردا ہے، اصل وچ نقص تصویر دا نہیں، مصور دا، بنان والے دا۔ اور آج جیڑا بندہ حضور دے جان تے شک کرے گا نا، وہ حضور دے جان تے شک نہیں کر رہا، بلکہ رب دے لجان تے شک کر رہا۔ رب فرماندا میں لے گیا، ہن تہاڈی توجہ میرے وال ہونی چاہیے۔ بہت سارے لوگ نے جڑے کہندے نے عقل نہیں مانتی، رب کس طرح لے گیا؟ میں تھے ایک مثال دین لگا، جڑا بندہ رب دی قدرت تے بھی یہ گل کرے کہ کیوں میں لے گیا، وہ دی مات ماری گئی۔ خدا جب دین چھینتا ہے تو ساتھ عقل بھی کھینچ لیتا ہے۔ جڑا بندہ یہ سوچے رب کیویں لے گیا، انہیں رب دی قدرت تے شک کیتا ہے۔ یہ دیتے میں ایک چھوٹی جی مثال عرض کرانگا، جڑی کہ تسی سن کے آکھو گے اس سے سبحان اللذی، اس گلتے میں ایک مثال عرض کرنی ہے، توجہ کرو۔ حضرت یوسف علیہ السلام دا واقعہ تسا سنے ہیں، جدوں زلیخا کمرے چ لے گئی، 7ویں کمرے چ جا کے 7 دروازے نو قفل لگے تے تالے بند، تالے لگے تے غلط نیت نال حضرت یوسف علیہ السلام والودی تے آپ نے رب دی بارگاہ چرز کی تھی، مولا میں تیرا نبی ہاں، تے نبی فطرتی طور تے معصوم ہوندا ہے، میرے فکر وچ غلطی نہیں، یہ دی فکر وچ غلطی ہے، میرے مالکا میریاں عزتاں تو رکھن والا ہے۔ آپ دوڑنا شروع کر دیتا، تالے کھل دے گئے، دروازے کھل دے گئے، آپ اگے لنگ دے گئے۔ زلیخا مگر جدوں آخری دروازہ آیا، زلیخا نے پچھو قمیض پکڑیا، آپ نے چھلانگ لگائی تو قمیض پھٹ گیا۔ زلیخا نے عزیز مصر اپنے خامد نو شکایت لائی کہ انہیں یوسف نے میرے نال انج کیتا ہے۔ حضرت یوسف علیہ السلام نو طلب کر لیا گیا۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا اپنے خاندان دا ایک بچہ بلا
جڑا میری پاک دامنی دا اعلان کرے گا. اے توجہ میں شارٹ کر کے سنا رہا. بچہ آ گیا مہد وچ لیٹیا, بچہ دودھ پیندا. حضرت یوسف علیہ السلام دے بارے پوچھا گیا, دس یوسف گناہگار ہے یا زلیخا گناہگار؟ بچہ اپنی زبان چو بول کے کہہ رہے, حالانکہ بچے دا اتنا بول دینا کافی سی کہ یوسف بے گناہ ہے, زلیخا گناہگار ہے. لیکن بچے نو اللہ نے اتنی فہم تے فراست عطا فرمائی کہ بچہ دلیل نال گل کر رہا ہے. کہندا ہے عزیز مصر یوسف دی قمیض ویکھی جائے, اگر تے اگوں پھٹی ہے تے یوسف گناہگار ہے, اگر پچھوں پھٹی ہے تے زلیخا گناہگار. اے بچہ دلیل دے رہا ہے. ہن توجہ کریا جے, پنگوڑے چ لیٹیا بچہ اے دلیل دے رہا ہے. دلیل دوائی کنے؟ رب نے. توجہ ہے, اگر پنگوڑے چ لیٹیا بندہ, رب فرماندا ہے او نبی دے معراج تے شک کرنا لیا. اگر پنگوڑے وچ لیٹے بچے کولوں یوسف دی پاک دامنی دا اعلان دلیل نال دعا سکنا, سبحان الذی اسرا بعبدہ, اپنے محبوب نو معراج بھی کرا سکنا. اگر میرے واسطے یہ مشکل نہیں نا کہ بچہ پنگوڑے وچ بول کے آکھے کہ یوسف بے گناہ ہے تو دلیل بھی دے, تو میرے واسطے محبوب نو اتھے کھڑنا بھی مشکل نہیں. حضرت عزیر علیہ السلام لیٹے, اللہ نے پوچھا قال کم لبثت, کتنی دیر سوتا ہے؟ لبثت یوما او بعد یوم, یا اللہ میں ایک دن یا دن دا کچھ حصہ سوتا. اللہ فرما نہیں, پورا 100 سال سوتا ہے. کنے سال؟ 100 سال سوتا ہے. تے اپنے کھانے وال دھیان مار, نہ تیرا کھانا ٹھنڈا ہویا ہی تے نہ پانی گرم ہویا ہی. اپنے کھوتے وال گدے وال ویکھ, او دیاں ہڈیاں چورا بن گیا. توجہ میرے وال رکھنی. اللہ فرماندا 100 سال سون تو بعد جدوں عزیر اٹھے, او دا کھانا بھی ٹھنڈا نہیں ہون دیندا میں, آئے او دا پانی گرم نہیں ہون دیندا. جے میں اے کچھ کر سکنا تے اپنے محبوب نو معراج نہیں کرا سکتا. بہت ساریاں دلیلہ نے رب دی قدرت تے میں دے سکنا, لیکن ٹائم از ویری شارٹ اینڈ ورک از ویری ہارڈ. میں تقریر نو مکمل کرنا, توجہ میرے وال رکھیا جے. سبحان الذی اسرا بعبدہ, فرمایا پاک ہے او ذات جن نے سیر کرائی اپنے بندہ خاص. اسرا ایدہ معنی ہے زمینی سیر. توجہ ہے, اسرا دا معنی کی ہے زمینی سیر. ہن بہت سارے لوگ نے جڑے کہندے نے رب نے معراج دا ذکر تے کیتا نہیں, زمینی سیر دا ذکر کیتا ہے, تے تسی اتنی معراج بیان کر دے. لفظ اسرا جڑے لوگ کہندے نا پھر رب لے گیا, نبی تے نہیں سی نہ جا سکتا. تو یہاں پہ آ کے رب کی قدرت کو مان کے نبی کی شان پہ گستاخی کرنا. جو کہتے ہیں رب لے گیا پھر نبی تو نہیں جا سکتا تھا. لفظ اسرا وچوں دی وضاحت توجہ کرو, یہ دا معنی ہے زمینی سیر. اگر کوئی یہ کہے رب ہی لے گیا, نبی اپنی قدرت, نبی خود تے جا ہی نہیں سکتا کتے بھی, وہ تے پھر رب لے گیا. سیر کسے دی قید وچ رہ کے نہیں کیتی جاندی. تھوڑی توجہ ہے میرے وال. سیر ذہن تے بدن نو فریش کرنے واسطے کیتی جاندی. مثلا قبلہ علامہ صاحب مینوں کہن شاہ جی چلو آؤ سیر کرن چلیے, تے مینوں لے جان کسے پیڑی وچ کسے پارک وچ, تے مینوں آکھن ایسے بننے تے رہنا ہی, خبردار جے ٹپ کے ادھر گیا تے یہ سیر تے نہیں نا. بولو اینو سیر آ گیا, یہ تے بندہ ہی. سیر کیوں کیتی جاندی؟ بدن تے جسم نو فریش کرنے واسطے. کدی بندہ ایس بننے تے, کدی ٹپ کے اس بننے تے, کدی ادھر, کدی اتھوں مسواک لا, کدی ادھر. پھر بدن نو تے جسم نو فریش کرنے واسطے سیر کیتی جاندی ہے, قید وچ رہ کے سیر نہیں. اللہ فرماندا ہے اسرا, اے لفظ اس واسطے میں بیان کیتا ہے کہ تے اے نہ سوچی میں ہی لے گیا تے نبی نہیں جا سکدا. اے اپنی مرضی نال جتھے چاہے جدوں چاہے جا بھی سکدا ہے تے آ بھی سکدا ہے. توجہ ہے.
ہن توجہ کرو، سبحان اللہ اسرا، میرے نبی دی سیر دا ذکر اللہ نے کیتا ہے۔ حالانکہ قرآن پڑھ کے دیکھو اللہ نے موسیٰ عیسیٰ علیہ السلام دی رفعت دا ذکر فرمایا، بر رفع اللہ علیہ، اللہ نے ان کو رفعت عطا فرمائی۔ ادریس دی رفعت دا ذکر کیتا ہے، موسیٰ دی رفعت دا ذکر کیتا ہے، نبی دی سیر دا ذکر کیتا ہے۔ تو جو ہے ان انبیاء کی رفعت کا ذکر ہے اور ہمارے آقا مولا کی سیر کا ذکر ہے۔ ان توجہ کرا جے، میں دسن لگا ادریس دی رفعت کی ہے، جنت اچ گئے، آکھیا مولا میں واپس نہیں جانا۔ میرے مسلک کے علماء بیٹھے ہیں، میں قدمہ تے ہاتھ رکھ کے گل کر رہے ہیں، میں نہیں جانا۔ یہ رفعت ہے کہ وہ جنت میں چلے گئے۔ موسیٰ کی رفعت ہے کوہ طور پہ گئے اور رب سے ہم کلام ہوئے۔ عیسیٰ کی رفعت یہ ہے چوتھے آسمان پہ گئے۔ اینا دی رفعت دا ذکر تے میرے نبی دی سیر دا ذکر، ان توجہ کریا جے، میرے آقا دی سیر دا کی عالم ہے۔ وہی لا مکان کے مکی ہوئے، سر عرش تخت نشی ہوئے، یہ نبی ہیں جن کے ہیں یہ مکان، وہ خدا ہے جس کا مکان نہیں۔ اور رب کائنات نے لفظ اسرا اس واسطے بیان کیتا ہے، فرمایا لوگوں جدی سیر دا عالم ہے کہ وہ لا مکان تے پہنچیا، اس نبی دی رفعت دا کی عالم ہوئے۔ ان نبیوں کی رفعت یہ ہے کہ کوئی چوتھے آسمان پہ ہے، کوئی جنت میں ہے، کوئی کوہ طور پہ رب سے ہم کلام ہو رہا ہے، لیکن میرے اور تمہارے آقا کی یہ شان ہے جن کی سیر لا مکان، اس کی رفعت کا کون اندازہ لگا سکتا ہے؟ اس واسطے فرمایا سبحان الذی اسرا بعبدہ، پاک ہے وہ ذات جنہیں سیر کرائی اپنے بندہ خاص۔ بہت سارے لوگ نے تھے بھی بڑی بہت ساری چیم گوئیاں کر دینے، بے عبد ہی، یہاں لفظ عبد آیا ہے تو آپ نبی کو نور کہتے ہو، تو یہاں تو لفظ بندہ ہے، تو جو عبد کا معنی بشر کرے وہ پڑھا ہوا نہیں ہے، وہ جاہل ہے، بلکہ اجہل ہے، اس میں تفضیل ہے، وہ جاہل ہے، اجہل ہے۔ اگر وہ عبد کا معنی بشر کرے، کیونکہ بشر کا معنی بشر ہی قرآن نے بیان کیا، عربی لغت میں بھی اس کو بشر کہا گیا، قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ مَا هَذَا بَشَرٌ إِلَّا مَلَكٌ كَرِيمٌ، تو وہاں لفظ بشر آیا ہے، تو عبد کا معنی بشر نہیں۔ جو عبد کا معنی بشر کرے اس نے چنے دیے ہوئے ہیں، وہ پڑھا نہیں ہے۔ عبد دا کی معنی، توجہ میرے والد، عبد کی ہے۔ علماء کرام نے عبد دیا مختلف قسم اور معنی بیان کی، اتنے پہلا ہے عبد عابق، دوسرا ہے عبد رقیق، اور تیسرا ہے عبد معزون۔ عبد عابق کنو کہندے ہیں؟ عبد عابق اس غلام نو کہندے نے جڑا اپنے، توجہ میرے والے، عبد عابق وہ بندہ ہے جڑا اپنے غلام آقا دا غلام تے ہوئے لیکن وہ دی گل نہ مننے۔ توڑی توجہ ہے، عبد عابق اس غلام نو کہندے نے جڑا آقا دا غلام تے ہوئے لیکن وہ دی گل نہ مننے، جو کافر نے، اللہ دے بندے تے ہے نہیں پر وہ دی گل نہیں مندے۔ دوسرا ہے عبد الرقیق، ایسا غلام جڑا کسے آقا دے دی غلامی وچ بھی ہوئے تو دا حکم بھی مننے، جو مسلم نے، اللہ دے بندے بھی نے تو دا حکم بھی مندے نے۔ تیسرا ہے عبد معزون، اذن یافتہ عبد، تو کائنات میں کوئی ایسا عبد نہیں جس کو معزون کہا گیا ہو سوائے میرے اور آپ کے آقا کے، کیونکہ ایسی رب تعالیٰ دے ایسے بندے نے کہ جے توجہ ہے، جے رب نے جو حکم دیتا حضور نے کیتا، بلکہ آکھیا کی ساریاں شانہ رب کو ملیاں، پھر بھی آکھیا کننا عبادن اقالیا، اللہ میں تیرا پھر بھی بندہ ہی ہوں، میں پھر بھی تیرا بندہ ہی ہوں۔ توجہ ہے، عبد دیگر عبدہو چیز دیگر، عبد اور چیز ہے، عبدہو اور چیز ہے۔
یہ خاص بندہ ہے. ہن توجہ کرے جے جدوں میرے آقا معراج تے تشریف لے گئے نا، اجے میں واقعہ شروع نہیں کیتا، میں عبد دسن لگا. توجہ کرے جے میرے آقا معراج تے تشریف لے گئے، رب کائنات دی بارگاہ گئے. رب نے پوچھا کیا لے کے آئے ہو؟ علماء کو تسا سنیا ہے حضور نے عرض کی تھی مالک عاجزی انکساری لے کے آئے. تے جدوں حضور سیر کر لئی واپس آن لگے، اللہ فرمایا مانگ کیا مانگتا ہے. ہن میرے آقا نے کی منگیا؟ اوتھے کو ساڈے ورگا ہوندا دولت مانگ لیندا، شہرت مانگ لیندا، کوٹھیاں مانگ لیندا، کاراں پجارو پراڈو لینڈ کروزر یعنی گڈیاں دنیا دا مال مانگ لیندا. لیکن حضور کی عرض کی تھی شرفی بعبدیہ، اللہ اگر مجھے عطا کرنا ہے تو عبدیت کا شرف عطا فرما. مینوں ایک بندہ کہندا شاہ جی حضور تے ادوں ہی عبد سن جدوں ایتھوں گئے نے. فرمایا سبحان اللہ ذی اسریٰ بعبدہ، اوتھے جا کے شرف عبدیت کیوں منگیا؟ میں کہ اصل ہی تینوں سمجھ نہیں آئی. میرے نبی نے اس واسطے اللہ دی بارگاہ عرض کیتی مالکا جے میں سفر وچ رہیا تے کہندا رہیا میں تیرا بندہ، حضر وچ رہیا تے کہندا رہیا میں تیرا بندہ، یاراں وچ بیٹھا تے کیا میں تیرا بندہ، غاراں وچ بیٹھا تے کیا میں تیرا بندہ، امن وچ رہیا تے کیا میں تیرا بندہ، جنگاں وچ رہیا تے کیا میں تیرا بندہ، مکے رہیا تے کیا میں تیرا بندہ، مدینے گیا تو کیا میں تیرا بندہ. جتھے جتھے گیا یہی کہندا رہا میں تیرا بندہ، میں تیرا بندہ. اگر آج تو پوچھ لیا مانگ کیا مانگتا ہے، آج تو کہہ دے تو میرا بندہ. پہلے میں کہندا رہا میں تیرا بندہ، آج تو کہہ تو میرا بندہ. اللہ نے کی فرمایا؟ توجہ کرے اگلی گل سن کے تانوں بڑی چس آئے گی. رب فرمایا سونیا تیرا مقام ہی عرفہ والا ہے، پر میں تے تیری امت دا کام بھی آسان کر چھڈیا ہے. اگر تیرا کوئی امتی ایک باری آکھے گا اے میرے اللہ، میں 70 باری آکھاں گا ہاں میرے بندے، ہاں میرے بندے. یہ ہے شرف عبدیت. اور رب کعبہ دی قسم اٹھا کے نا جڑے نور تے بشر دے جھگڑے چ پے نا، کوئی کہندا نبی نور ہے، کوئی کہندا نبی بشر ہے. خدا دی قسم اٹھا کے نا ممبر رسول تے اور علماء دے قدماں نوں ہاتھ لا کے عرض کرنا نور بشر تے عبدیت دے طول نوں بھی نہیں پہنچ سکتی جو مقام عبدیت. تہاڈی توجہ ہے؟ جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اسراء سیر دا ذکر ہے نا، سیر دیاں بھی 3 صورتاں علماء نے بیان کیتیاں نے. اس سے طرح حضور دی ذات والا صفات دیاں بھی 3 نشانہ بیان کیتیاں. پہلی اسراء، دوسری معراج اور تیسری اعراج. حضور دی پہلی صفت توجہ صفت نورانی، صفت بشریت، دوسری صفت نورانیت و ملکیت اور تیسری صفت عبدیت. ہن میرے آقا نے جدوں اسراء سیر فرمائی نا، اس صفت بشریت کیتی ہے. مسجد حرام تو مسجد اقصی تک گئے نے صفت بشریت اندر. یہ سیر حضور نے بشریت دی صفت وچ فرمائی. پھر مسجد حرام اقصی تو سدرۃ المنتہا تک ہے معراج. اور اے سیر حضور نے فرمائیے صفت نورانیت و ملکیت وچ، اور سدرۃ المنتہا تو لے کے لامکان تک ہے اعراج. اے سیر حضور نے فرمائیے صفت عبدیت وچ. ہن میں واضح کرنا چاہنا بشر رہ گیا مسجد اقصی تک تے نور رہ گیا سدرۃ المنتہا تک. اگے کون گیا ہے؟ عبد گیا ہے. پتہ یہ چلا جہاں عبد جا سکتا ہے وہاں نورانیت و بشریت نہیں جا سکتا. تو یہ جھگڑے ختم کر دو، نور ہیں بشر ہیں. حضور کی شان تو اس سے بھی آگے ہے. آندہ جی عقل نہیں مان لی. ہن میں دوسرے پاسے آ گیا. اگر میں آیت دی اسی طرح وضاحت کرتا رہا ہے کہ ایک لفظ دے بہت زیادہ وقت گزر جانا ہے. توجہ کرے جے جڑے کہندے نے عقل نہیں مندی حضور کیویں چلے گئے. میں کہ معجزہ کہندے ہی انہوں نے جڑا عقل نو عاجز کر دے. جے تیری عقل مننے تے معجزہ نہیں.
اور نہیں سمجھ آئیے سنیے تو آنو جے عقل مننے تے موجزہ نہیں موجزہ کہندے ہی انہوں نے جتھے انسان دی عقل آجز آ جائے اتھو نبی دا موجزہ شروع ہو جائے اگر تیری عقل مننے تے پھر موجزہ اے معراج میرے نبی تے سار تا بقدم موجزہ لیں اے معراج میرے آقا دا ایک موجزہ ہے اور سنیاں ہولی آکھی جے سبحان اللہ جیڑا اگلا جملہ میں دین لگا پھر بیکھنا کہ میں سبحان اللہ آن دے ہو اے معراج میرے تے توڑے آقا دا ایک موجزہ ہے تے جس ملدہ دی عقل ہے میرے آقا دا ایک موجزہ نہیں آ سکدا وہ دی عقل وچ میرا نبی کے نہیں آ سکتا ہے توجہ جدی عقل وچ نبی دا ایک موجزہ نہیں آ سکدا او دی عقل وچ میرا نبی کیویں آ سکدا کہندا جی عقل نہیں ماندی کیویں چلا گیا ایک ہے متحرک اور ایک ہے متحرک اس میں فاعل اور اس میں مفعول متحرک حرکت کرانے والی شے اور متحرک جس کو حرکت دی جائے اور میرا جملہ سمجھنا مثال دینے لگا جنی طاقت متحرک وچ ہوئے گی اور جنی صلاحیت متحرک وچ ہوئے گی رفتار چونی تیزی ہوئے گی نہیں سمجھ آئی تو میں بھی وضاحت اس طرح کر دینا اے مائک اے جنہ ہلکا ہوئے تے جنی میری طاقت ہوئے گی اوڈی چھیتی چوک کے میں ادھر لے آنا ہون سمجھ آئیے کہ نہیں وہ بول چڑھو شہیدو حالانکہ یہ دے تو سادہ مثال طور میں دے نہیں سکتا میں متحرک دی بھی گل چھڑ دیتی ہے یعنی میں ہاں تے اے مائک میں چکن والا اینو چکنا ہے ٹھیک ہے میں فاعل ہاں اے مفعول ہے تے چکنا فعل ہے توجہ میرے وال رکھا جائے جنی طاقت میرے چ ہوئے گی تے جنہ ہوڑائے ہوئے گا انی چھیتی میں چوک کے ادھر لے ہونا انجی ہے یعنی جنی طاقت متحرک میں تے جنی صلاحیت متحرک میں ہوئے گی انی رفتار چ تیزی ہوئے گی جڑے کہندے نے ایڈی چھتی گئے تے ایڈی چھتی آ گئے رات دے تھوڑا جے حصے وچ گئے تے آئے عقل نہیں مندی ہن توجہ کرے جے مثال اللہ کرے تھوڑی سمجھ آ جائے کوئی بندہ تانوں آن کے آکھے ریل دی پٹڑی اتے اساں انجن ویکھیا او دے پیچھے کوٹھے تے بلڈنگاں بدیاں سن تے 100 کلومیٹر فی گھنٹے دی رفتار تے دوڑائی جا رہا سی تسی سن کے آکھو گے پاگلاں دا گرو گھنٹال ہے ایدی مت ماری گئی تسی سوچو گے کہ یار انجن وچ طاقت تے ہے پر جو کچھ پیچھے بنے ہیں کوٹھے بلڈنگاں انہاں صلاحیت ہی نہیں تے کیویں 100 کلومیٹر گھنٹے دی رفتار تے دوڑ سکدی انجن ایک طاقت ہے وہ دوڑا سکدا پر جو کچھ پیچھے بنے ہوئی صلاحیت ہی نہیں ہن جے کو تانوں بندہ کہے ریل دی پٹڑی تے اساں ڈبے ویکھے انہاں دے اگے موٹر سائیکل بنیا سی تو 100 کلومیٹر گھنٹے دی رفتار تے دوڑائی جا رہا سی تسی آکھو گے اے او دے نالوں بھی بڑا پاگل ہے ڈبیاں وچ صلاحیت ہے پر جو کچھ اگے بنیا او دے چ انی طاقت ہی نہیں جیڑے کام دا تانوں انتظار ہے وہ بھی کران گے انشاءاللہ اے شروع والے لفظ سن لو تہاڈی مہربانی ہاں جی توجہ ایک گل یہ بھی ذہن وچ رکھنا پہ اگر وقت 2 گھنٹے بھی ہو جائے تو خیر ہے گھنٹے تو اگر ٹائم ٹپ بھی جائے تو کوئی فکر نہیں تساں کرنا دھوندے چ واپس میں جانا ہے ہاں جی تساں نہیں جانا تسی ایتھے ہی رہنا اس واسطے تسی میری تقریر نو مگن ہو کے سنو تاکہ تانوں پتہ لگے پہ میرا آج بیان ہوا توجہ
اللہ اکبر. میں عرض کر رہا کہ کوئی بندہ تانوں کہے ریل دی پٹڑی اتنے ڈبے ویکھے انہاں دے اگے موٹر سائیکل بنیا سی تو موٹر سائیکل 100 کلومیٹر فی گھنٹے دی رفتار تے انہاں ڈبیاں نوں دوڑائی جا رہے سی. تسی آکھو گے یہ بندہ بھی پاگل ہی ہے, ایدی بھی مت ماری گئی ہے. بھائی ڈبیاں صلاحیت ہے پر اگے موٹر سائیکل کی طاقت ہی نہیں. تے جے کوئی بندہ تہاڈی عقل نہیں منے گی انہاں دوواں مثالاں نوں تہاڈی عقل نہیں ہن عقل منے گی کنوں جے تہانوں کوئی بندہ آن کے آکھے اساں ریل دی پٹڑی تے انجن ویکھیا او دے پیچھے ڈبے لگے سن تے 100 کلومیٹر گھنٹے دی رفتار تے دوڑائی جا رہا سی تے ڈبے دوڑی جا رہے سن. تسی آکھو گے بندہ سچا ہے بھائی ڈبیاں چ صلاحیت بھی ہے انجن چ طاقت بھی ہے. انجن دوڑا سکتا ہے تے ڈبے دوڑ سکتے ہیں بلا تمثیل. گل عرض کرنا چاہنا پر متحرک ذات رب دی تے متحرک ذات میرے تے تیرے آقا دی. ہن توجہ کریا جے او دے ورگی طاقت کسے کول نہیں, اے دے ورگی صلاحیت کسے کول نہیں. رفتار دا دادا تو آپ لالا کنی دیر چلا گیا. یا تے رب ورگی طاقت بیان کرو کسے دیا ہے تے رسول ورگی صلاحیت کسے وچ ہے تے جے نہیں تے پھر اندازہ نہ لا کنی دیر وچ لے گیا. اب دوسری مثال اگر کہے عقل نہیں مانتی. اللہ تعالیٰ نے ہر شے دا ایک مقام رکھیا, ہر چیز نو دے مقام تے وضع کیتا اللہ نے. جویں مٹی دا مقام پانی دے تھلے تے ہوا دا مقام پانی دے اوتے. تو جو ہے مٹی دا مقام پانی دے تے ہوا دا مقام پانی دے. تو انہوں کو بندہ کہے پہ میں روڑا سٹیا پانی تے ترن لگ پیا تسی آکھو گے پہ یہ کدی ہویا ہی نہیں, عقل ہی نہیں مندی. پر روڑا تے جدوں بھی سٹو ڈوب جاندا ہے کیونکہ مٹی دا مقام پانی دے تھلے. او بھائی جی تسی جھوٹ بول رہے ہو, مٹی دا مقام پانی دے تھلے روڑا جدوں بھی سٹو انہیں ڈبنا ہی ہے, او نہیں تردا. تہاڈی عقل نہیں منے گی. تے جے کوئی کہے گیند سٹی تے ڈوب گئی تسی آکھو گے اے بھی پاگل ہی ہے. او اے گیند جدوں بھی سٹو پانی چ تیر دی کدی ڈبی نہیں کیونکہ ہوا دا مقام پانی دے اوتے. یعنی دوواں مثالاں نوں تہاڈی عقل تے جے کوئی کہے گیند سٹی تے ترن لگ پئی آکھو گے ٹھیک, روڑا سٹیا تے ڈوب گیا آکھو گے ٹھیک. ہن بلا تمثیل عرض کر لگا اے آخنا میرا نبی اتھوں اتھے کیویں چلا گیا. میرا نبی تے نور ہے تے نور دا مقام عالم پستی نہیں ہوندا, عالم بالا ہوندا ہے. اے نہ سوچیا کر اتھوں اتھے کیویں چلا گیا, وہ جا سکدا ہے کیونکہ ہے ہی نور ہے, اوتھے ہی مقام ہے اودا. اے سوچیا کر نور ہو کے اتھے کیویں آ گیا. اور نور دا مقام عالم بالا ہے, وہ جا سکتے ہیں. تو سوچنے والی گل ہی نہیں. سوچنے والی گل تے وے نور ہو کے بشریاں چ کیویں آ گیا. پر ساڈا تے عقیدہ اے وے وہ ہر عالم کی رحمت ہے, کسی عالم میں رہ جاتے یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا. تریجی مثال تے آخری مثال دے کے توجہ میرے وال جے پھر بھی آکھے ساڑی عقل نہیں مندی کہ میں چلا گیا ایڈی چھیتی. اچھا ایک نور اللہ نے سانوں بھی دیتا ہے, اکھ دا نور. اکھ دا نور اللہ نے دیتا ہے, جنہاں دیا نہیں اللہ انہاں نوں بھی دے وے. اے نور ناقص غذامہ کھا کے پلنا لے, مثلا روٹی کھا کے, دودھ پی کے, لسیاں پی کے, مکھن کھا کے, ترکاریاں کھا کے, ناقص غذامہ کھا کے, اے مصنوعی غذامہ کھا کے پلنا لا نور ہے. اے دی طاقت پتہ کنی ہے رفتار. اے ہونے ہی اندازہ لانا جتے باہر نکلو اینج کرو گے نا تے زمین تو لے کے 500 سال دی مسافت ہے پہلا آسمان تے چند ستارے او دے نالوں بھی اگے. اینج کرو گے 1 سیکنڈ تو پہلی تیری نظر دا نور اونا چند تے ستارے دا مشاہدہ کرے. جے تیرے تے میرے آنکھ دا نور جڑا ناقص غذامہ کھل کے پڑیا ہے وہ دی یہ رفتار 1 سیکنڈ تو پہلا 500 سال تو بھی اگے تک دی مسافت طے کرے, پھر میرے نبی دے نور دی رفتار دا اندازہ کون لا سکتا.
इसे वास्ते असीं कहने मेरा जसी राज मुहब्बतां दा नहीं सी किसे दी समझ विच आउण वाला सद्या तालिब ते गया मतलूब उथे जिब्राइल सी सद ले जान वाला ओ बाजे आख दे बिना दरवाजियां तो किवें गया सी अरश ते जान वाला उथे अकल नू कीए ओ दखल यारो जाने जान वाला या ले जान वाला उथे अकल नू कीए ओ दखल यारो जाने जान वाला या ले जान हज़रात रब्बे कायनात ने फरमाया जिब्रील अर्श सजा दिता जाए ते जन्नत सजा दी जाए होरो गिलमान हुक्म दे दियो आ रास्ता हो जान अर्ज कीती मौला अर्श क्यों सजाया जा रहा है जन्नत क्यों सजाई जा रही है या अल्लाह क़यामत नहीं आने वाली आवाज आई जिब्रील क़यामत नहीं आने वाली यार दी सवारी आने वाली ओ आका जिहड़े सारी सारी रात खलो के वल्लज़ीना यबीतून लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा सारी सारी रात जिन्हां दी क़याम विच गुजरदी इबादत विच गुजरदी हज़रत आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा पाक आप हुजूर दी बारगाह च अर्ज़ करदी ने हुजूर तुहाडे पैरां च खलो खलो के वरम पै जांदे सारी रात ही खलोते रहिंदे वो आका जिहड़े सारी रात इबादत करते हैं अज घरों निकले तो उम्मे हानी दे बूहे ते आ गए हुण तवज्जो है तुहाडी मेरे वाल किसी दा पीर बगैर इतलाह कीतियां मुरीद दे बूहे ते आ जाए ते अचानक ओदी नज़र पीर दे चेहरे उत्ते पवे होवे मुरीद मरीद ना होवे समझ आइए गल मुरीद होवे मरीद ना होवे अगर मीम के ऊपर जबर पढ़ोगे तो उसका माना है मरदूद रांदा हुआ और अगर मीम के ऊपर पेश पढ़ोगे मुरीद तो इसका माना है अपने इरादे को अपने शेख के इरादे में फना करने वाला वो मुरीद होवे ओदी नजर होवे पीर दे चेहरे उत्ते पवे अचानक पीर आ जाए हज़रात में आनी कौन है जिदे बूहे ते कोई पीर नहीं आया नबियां दा सरदार आया है हज़रात दी वकार आका ने जदों कुंडी खड़काई है बयानी दौड़ के आईयां दरवाजा खोलिया आका दे चेहरे ते नजर पै गई अर्ज कीती आका कदम रंजा फरमाओ आका दे चेहरे ते नजर पई कुल्ली वस गई फकीरां दी कुल्ली वस गई फकीरां दी ओ मंदियां नु गल लाना ओ मंदियां नु गल लाना आदत मेरे पीरां दी ओ मंदियां गल लाना तुसां पढ़ना सारे ओ मंदियां नु गल लाना आदत मेरे पीरां ओ पीरां दी ओ मंदियां नु गल लाना आदत मेरे ओ पीरां दी ओ मंदियां नु गल लाना आदत मेरे हज़रात वजह करो आका अंदर तशरीफ ला गए हुजूर आराम फरमा रहे हैं मुदस्सर दी चादर ओढ़ के आका आराम फरमा रहे हैं हज़रात रब्बे कायनात ने फरमाया ओ जिब्रील रब्बे जलील हुक्म होवे फरमाया जा महबूब दी सवारी दा इंतजाम करो सवारी दा इंतजाम करो जिब्रील जन्नत च गए आप फरमाते ने एक तो एक वद खूबसूरत बुराक देखे। बुराक बरख दी जमा
علماء فرماتے ہیں زیادت اللفظ تدل علی زیادت المانی، لفظوں کی زیادتی معنی کی زیادتی پر دلالت کرتی. لفظ چھوٹا ہوئے تو معنی چھوٹا، لفظ تھوڑے ہون تو معنی چھوٹا، لفظ زیادہ ہون تو معنی وڈا. برق ایک بجلی کو کہتے ہیں اور براق زیادہ بجلیوں کو کہتے ہیں. تو یہ میرے نبی کی شان ہے کہ وہ براق کے پہ بیٹھ کے لامکان تک گئے ہیں. ارے میں کہتا ہوں اگر کہتے ہو نبی ہمارے جیسا ہے، بجلی دی ننگی تار نو ہاتھ لا کے بخا، معاملہ حل نہیں، انشاءاللہ صاف ہو جائے گا. جبریل کہندے نے براق لبن واسطے چلا گیا، ایک نالوں ایک ود خوبصورت حسین تے جمیل دوڑ رہے نے، اچھل رہے اپنی طاقتوں تے ناز کر رہے. فرماندے نے میں ٹریا جا رہے ہیں، ایک ول وینا تے سونا لگدا ہے، دوجے ول وینا پہلا بھول جاندا ہے، وہ تے نالوں بھی خوبصورت لگدا ہے. آپ فرماندے نے اگے ٹریا جا رہے ہیں، ایک براق نکرے بیٹھا ہے جڑا دوڑدا نہیں، اچھلدا نہیں، کوددا نہیں. انہوں جا کے آکھیا او تمہیں براق ہے، دوڑدا کیوں نہیں، اچھلدا کیوں نہیں؟ کہندا میں کو جی میرا دل پر سونا کی کنے سنو پاواں او نہ میں سونی تینا گن پلے تے کی کن یار مناواں او بیڑے میرے او بڑھدا نہیں تے لکھ وسیلے پاواں ایو تکھے ہمیشہ رہسی باہو کہ تے رون دی نہ مر جاواں. براق کہندا اس واسطے نہیں دوڑدا، اس واسطے نہیں اچھلدا، اے سونے نے میں ماڑا. یہ تے اپنیاں طاقتاں تے ناز کر رہے ہیں پر میں نہیں کر سکدا. ہن توجہ کریا جے، علماء فرماندے نے 40 سال براق دعاواں منگدا رہیا، یا اللہ میرے اُتے تیرے نبی دی سواری ہو. 40 سال دعاواں منگدا رہیا. اللہ نے فرمایا جبریل رب جبریل حکم ہوئے، فرمایا یہ دے انتخاب کر، محبوب دے ہجرے چ رویا ہے نا. آئے کوئی دیکھے تو ذرا ان کی دہائی دے کر، عشق سچا ہو تو پتھر بھی پگھل جاتے ہیں. دل وچ محبت ہونی چاہیے، تڑپ ہونی چاہیے. آج بھی کوئی ساتھ مارے تو حضور کرم فرماندے آئے کہ اندر تڑپ ہو. اللہ اکبر. جدوں براق نو نسبت یار ہو گئی نا، رب نے فرمایا تھا انتخاب کرتے. جبریل نے کہہ دیتا تینوں مبارک ہوئے تو اٹھ کے کھلوتا. جبریل کہندے نے دوجیاں نالوں بھی سونا لگن لگ پیا، حسین لگن لگ پیا، سونا لگن لگ پیا. جبریل امین لے کے براق، یا اللہ چلا جاواں؟ فرمایا کلیاں نہیں جانا. یا اللہ کی کراں؟ فرمایا 70,000 دی جماعت نال لے کے جانی. فرشتے یا اللہ کیوں؟ فرمایا جے کوئی بشر دولہ بنے نا، وہ دے براتی بشری ہوندے نے. میرا نبی ہے نور، یہ دے براتی بھی نوری ہونے چاہیے. حضرات توجہ کرو، 70,000 فرشتہ لے کے جبریل امین حضور دے دروازے تے آگئے. عرض کیتی مولا کنڈی کھڑکاواں. فرمایا کنڈی نہیں کھڑکانی کیونکہ یار دے آرام وچ خلل آ جائے. یا اللہ کی کراں؟ میں ایک کتاب وچ پڑھیا ہے کہ اللہ فرمایا کوٹھے تے چڑھ، چھت نوں جا کے کھول تے چڑی طرح سمٹ کے اندر داخل ہو. میں اس روایت نو غلط نہیں آکھدا، سچی ہوئے گی، بالکل ٹھیک ہوئے گی کیونکہ جنہیں لکھیا انہیں. لیکن ایک گل میں کرنا چاہنا جڑی تواڈے اذہان نو ٹچ کرے گی. ایک فرشتہ ساڈے گھراں وچ بھی آوندا ہے. ایتھے نہیں آ گیا سبحان اللہ تے آ چھڑو. یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ. وڈے وڈے کلیاں وچ بھی بندہ چلا گیا انہیں اتھے بھی آ جانا.
ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਹੋ ਜਿਹਦੇ ਘਰ ਵੀ ਕਦੀ ਆਇਆ ਸਵਾਏ ਦਰਵਾਜ਼ਾ ਮੁਸਤਫਾ ਤੇ ਕਦੀ ਉਹਨੇ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗੀ ਹੋਵੇ? ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਯਾਰ, ਮੰਗੀ ਕਦੀ ਇਜਾਜ਼ਤ? ਉਹ ਜਿੱਥੇ ਵੀ ਜਾਂਦਾ ਬਗੈਰ ਇਜਾਜ਼ਤ ਤੋਂ ਜਾਂਦਾ ਨਾ। ਉਹਨੂੰ ਦੀਵਾਰ ਟੱਪਣ ਦੀ ਲੋੜ ਹੋਵੇ, ਕੰਧ ਪਾੜਨ ਦੀ, ਛੱਤ ਪਾੜਨ ਦੀ, ਉਹਨੂੰ ਕੋਈ ਲੋੜ ਨਹੀਂ, ਉਹ ਆ ਜਾਂਦਾ ਭਾਵੇਂ ਮਜ਼ਬੂਤ ਕਲਿਆਂ 'ਚ ਵੀ। ਅੱਛਾ, ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਬੂਹੇ ਤੇ ਆਉਂਦਾ ਹੋਵੇ ਮੁਕਤਦੀ, ਤੇ ਜਿਹੜਾ ਹੁਜ਼ੂਰ ਨੂੰ ਲੈਣ ਗਿਆ ਹੋਵੇ ਮੁਕਤਦਾ। ਅੱਛਾ, ਮੁਕਤਦੀ ਨੂੰ ਤੇ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਛੱਤ ਛੁੱਤ ਪਾੜਨ ਦੀ ਤੇ ਬੂਹਾ ਖੋਲਣ ਦੀ, ਤੇ ਇਮਾਮ ਨੂੰ ਆਖੇ ਬੰਦਾ ਛੱਤ ਤੇ ਚੜ ਜਾ, ਤੇ ਜਿਬਰੀਲ ਦੇ ਨੂਰ ਦੀ ਤੌਹੀਦ। ਇਹ ਕਹੋ ਬਹਸੀਅਤ ਨੂਰ ਕਮਰੇ 'ਚ ਦਾਖਲ ਹੋ ਗਿਆ, हुजूर दे कदमा पाका वाल खलो गया। या अल्लाह की करा, फरमाया या जिबरील कब्बिल कदम, अगे हो ना नबी दियां तलियां नूं बोसा दे। मैनू एक बंदा कहता जिबरील तो नबी के उस्ताद थे। मैं कहा मिराज दी रात ते मेरे नबी दियां तलियां चुमदा रहा, तुहाडे वाले रिवाज उस्ताद शागिर्दां दे पैर चुमदे। मैं क्या बड़ा बेटंगा रिवाज है। तवज्जो है, शाह जिबरीलो कब्बिल कदमई, अगे हो ना जरा मेरे नबी दियां तलियां नूं चुम। अज असीं वली दे हाथ चुम लईए ना, साडे ते फतवे बो हो के आउणगे, ये वलियां दे हाथ चुमदे। मैं क्या जिबरील ते फतवा क्यों नहीं लांदा जिन्हें नबी दे पैर चुमे? ओदे ते फतवा क्यों नहीं लांदा? आंदा जी हाथ चुम लिया करो, झुकना चाहिए। मैं कहा चलो, हुजूर मेराज दी रात दो ही सूरतां च लेटे ने, या जमीन ते या चारपाई ते, दो ही सूरतां ने। या हुजूर जमीन ते लेटे होंगे या चारपाई ते, वैसे तो जमीन ते लेटे ने, क्योंकि हुजूर लेटना ही जमीन ते पसंद करते सन। उदों जे चारपाइयां वगैरह तो है ही नहीं सन। लेकिन मैं दोवें सूरतें बयान कर देना। अगर हुजूर लेटे ने चारपाई ते, अल्लाह जिबरील नूं हुक्म दिता है मेरे महबूब दियां तलियां चुम। हुण तुसीं सोचो किन्ना चुकिया होना। इंज नहीं समझ के आखो सुभान अल्लाह। गल नूं पहलां सुनो तो फिर समझो भी आखिया की है, फिर सुभान अल्लाह कहनी है। मेरे कहण ते नहीं आखी जानी। चार पाई ते अगर हुजूर लेटे ने, अल्लाह फरमाया जिबरील नबी दियां तलियां चुम, तो जिबरील किन्ना चुकिया होना। ते जे हुजूर लेटे ही जमीन ते ने, ते रब ने फरमाया जिबरील लगा हो हाँ नबी दियां तलियां चुम। हुण सोचो किन्ना चुकिया होना। ते फिर जिबरील नेड़े आ सजदे दे कि असीं नेड़े हुन्ने? बोलो। पर जिबरील को किसी ने पूछा नबी दियां तलियां चुमियां ते कैसा मजा आया? वो कहंदा न जन्नत की कलियों में देखा, न जन्नत की कलियों में देखा, मजा जो मोहम्मद की तलियों में देखा, मजा जो मोहम्मद की तलियों में देखा, मजा जो मोहम्मद की तलियों। हज़रात रब्बे कायनात ने हुक्म फरमाया, जिबरील ने नबी पाक के कदम चुमे। मेरे आका अखां खोलियां, ठंडक दिलो दिमाग तक पहुंचिए। आका अखां खोलियां, फरमाया कौन? जिबरील ने नहीं फरमाया मैं जिबरील। ये नहीं आखिया मैं जिबरील, क्योंकि वो जानदा है ये बाहर गाए होवे जिथे मैं नहीं चलदी। अर्ज की है जिबरील। आका फरमाया किमें आया? इन्नल्लाह हस्ता का इला लिकाए का। या रसूल अल्लाह सोनिया रब तेरी दीद दा मुश्ताक। अल्लाह तुहानू वेखना चाहता है, रब तुहाडी दीद दा मुश्ताक। या रसूल अल्लाह। मैनू एक बंदा कहता शाह जी अल्लाह ने अगे नहीं सी वेख्या, ये हुण नवां ही वेखना सी, कोई पहला भी तो वेख्या सी ना।
میں کہ رب کائنات نے پہلا بھی ویکھیا سی حضرات ماں پتر نو روز ویکھ دیئے پتر ماں دے کول ہوندا ہے تے رج رج کے ویکھ دیئے جدوں پتر دی شادی کر دیئے پتر نو سیرے لگ جاندے تے بیبیاں آلے دوالے تے بندے آلے دوالے کھلوتے ماں دوڑ کے ہوندی ہے وے پراں ہٹو پتر ویکھن دیو لوکی آکھن بی بی اے پتر تے تیرا ہی ہے اگے بھی ویکھے آئی اج کوئی نواں نہیں ویکھنا وہ آکھے گی نہیں چلیو ویکھیا تے اگے بھی بڑا ہے پر اج پتر نو دولہا بنیا ویکھنا اج پتر نو سیرے لگے ویکھنے نے حضرات رب کائنات نے ویکھیا تے اگے بھی بڑا ہے پر اج شب اسرا دا دولہا بنا کے ویکھنا اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غاراں وچ رومن والے نو مہمان بلایا جانا ہے غاراں وچ رومن والے نو مہمان بلایا جانا ہے اے مکیوں ٹر پے دو راہی جبریل تے ایک رب دا ماہی ایک سدرا تے رہ جانا ہے ایک کول بلایا جانا ہے ایک سدرا تے رہ جانا ہے ایک کول بلایا جانا ہے صفا مل کے کھلونا نبیاں نے راہ مل کے بہنا ولیاں نے سونے دا سارے عرشیاں نو سونے دا سارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے زندہ باد اور بھی کسی لانا دے لال نعرہ اس واسطے لائی دا ہے کہ مولوی صاحب مصاحب مل جائے اس واسطے نے مارنا بھی نکل ہی جائے پتہ کی ہے ایک گل ذہن وچ رکھیا جائے نعرے ایسا ماشاءاللہ سارے ہی مارنے ہیں تے مارنے بھی نہیں جدوں نعرہ طوالت پھڑ جاندے نا پھر بندے نو گل ذہن چوں نکل جاندی پتہ نہیں کتھے رکے سن اس واسطے نعرے دا ذرا دورانیہ تھوڑا ہو گیا اسی سارے نعرے نو الحمدللہ مننے اگر تسا نعرہ مارنا بھی ہے نا تے نعرہ تکبیر نعرہ رسالت اس کے بعد لبیک یا رسول اللہ تے ختم نبوت وہ دوسرے نعرے انشاءاللہ سانو سارے تے یقین ہے سارے مرشدان سارے پیران اسی منن والے اللہ تعالیٰ سارے دی دا سایہ جڑا ساڈے اوتے قائم دائم رکھے لیکن یہ کہ گل نو ذرا تھوڑا جا سن لو مہربانی اساں ساری زندگی انشاءاللہ نعرے مارنے توجہ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دا پھر شق صدر کیتا گیا توجہ ہے سینہ مبارک کھولیا گیا جبریل امین نے پر لایا سینہ مبارک کھول گیا اب میں ان لوگوں کو دعوت فکر دینا چاہتا ہوں جو کہتے ہیں نبی ساڈے ورگ ہے ہن تے ورگا بھی نہیں آکھدے ارگا آندے پتہ نہیں یہ کی بڑا ہے
मैनू एक बंदा आंदा है परसों एक जगह ते मेरी तकरीर से मैनू आंदा या रसूल अल्लाह नारा जड़ा मारदे लब्बैक या रसूल अल्लाह या रसूल अल्लाह ना आख्या करो। मैं क्या क्यों? आंदा जी सारे रसूल परेशान हो जाते हैं भी खोरे किनू सद्या। मैं क्या अच्छा जे नहीं सुनता तो एक नहीं सुनता ते जे सुनन ते आ जान तो 313 ही सुन लेंगे। कैसा ज़हन है। अच्छा मैं जी तुहानू एक छोटी जी मिसाल देना, मैं उत्थे भी दी सी तुहानू भी दे देना जेडे बंदे कहते हैं। अच्छा तुसी माशाअल्लाह हुण मेरे वाल मतवज्जो हो सारे ते उत्थे एक बच्चा आवे बाहर उत्थे बूहे च खलो के आखे अब्बा जी आ घर आवे तुहानू अम्मी बुलांदी, सारे टुर जाओगे? हासा नहीं, मैं मिसाल दी है। बोलो नहीं तुसी अब्बे नहीं, अब्बे तुसी है हो पर सारे जिदा वो है ना जदों ने आवाज मारनी उहदे नूं पता लग जाना मेरे ने आवाज मारी, वो ही उठ के जाएगा। जदों असीं आने ना लब्बैक या रसूल अल्लाह, साडे आका नूं पता हुंदा है मेरा ही है। तो मैं कही जी बेढंगियां गल्लां ना करया करो, लम या बुझ हैं। तुहाडी तवज्जो मेरे वाल होनी चाहिए। सीना मुबारक खोलिया, हुजूर फरमांदे ने मेरा ये तिरमिज़ी पाक लगा पढ़न, मेरा दिल कढ़ के एक तरफ रखा गया। जदों सीना मुबारक शक किया गया ना मेरे जिस्म चो खून निकलिया, ना ही मैनू दर्द हुई है ते ना ही दाग पिया। इन्नी कि जिन्नी माड़ी जी दर्द होवे ना तो आंदे ने लै जाओ हॉस्पिटल कार्डियोलॉजी बाईपास कराओ। जो बाईपास कर देन ना तो इत्थे भी खोल देंदे ते लत्तां खोल देंदे। की होया जी? बाईपास निशान भी पैंदा, खून भी निकलदा, दाग भी पैंदा। हुजूर फरमांदे ना खून निकलिया, ना दर्द ही हुई, ना दाग ही आया। ते मेरा दिल कढ़ लिया, कढ़ के एक तरफ रख लिया। मैं वेख रहा मेरे दिल दियां दो अखियां ने जड़ियां वेख रही ने ते दो ही कन्न ने जड़े सुन रहे। बंदे का दिल निकल जाए तो जिंदा रहिंदा? हौली हौली बोले, दिल निकल जाए तो बंदा जिंदा रहिंदा? हुजूर फरमांदे मेरा दिल निकल गया, मैं वेख रहा मेरे दिल दियां दो अखियां ने जड़ियां वेख रही ने, दो ही कन्न ने जड़े सुन रहे। मैं इस गल तो अंदाजा लाया कि मेरा नबी ना दिल का मोहताज है ना मौतो हयात का मोहताज। किवें हुण तुसीं इहदी दलील मंगोगे, इहदी दलील मैं देण लगा। तवज्जो, इहदी दलील की अल्लाह फरमांदा खलकल, तवज्जो है, किसे कोलों पुछ लो हुजूर दी किन्नी उम्मत है, कोई नहीं दस सकदा। सहाबा पूछा हुजूर किन्नी उम्मत है? आका फरमाया किन्नी वाले चले गए। जिन्हां दी किन्नी सी ना, कोई एक इलाके वास्ते, कोई एक करिए वास्ते, कोई एक बस्ती वास्ते, कोई एक कबीले वास्ते, कोई एक खानदान वास्ते, कोई एक मुल्क वास्ते, कोई एक सल्तनत वास्ते नबी बन के आया। किन्नी वाले चले गए। और सिल तो इलल खल्क काफा, फरमाया जेड़ी जेड़ी शै मखलूक है ना मैं उहदा रसूल हां। जिदे नाल खालका खुलका खलकत खिलकत मखलूक जिदे नाल भी लफ्ज आ गया ना वो मेरी उम्मत शामिल है। सुनो अल्लाह का कुरान, अल्लाह कहता तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर अल्लज़ी खलकल मौत वल हयात। हमने मौत को भी खलक किया, हयात को भी खलक किया। जेड़ी जेड़ी शै मखलूक है मेरे नबी दी उम्मत शामिल है। पता चलिया मौत भी मखलूक है, हयात भी मखलूक है। मौत भी नबी दी उम्मती, हयात भी नबी दी उम्मती। मैं अज तक ज़ाब्ता नहीं देखिया कदी नबी उम्मती दा मोहताज होवे, हमेशा उम्मती नबी दा मोहताज होंदा है। मौतो हयात वारद इस वास्ते होइयां कि हुजूर नाल निस्बत हो जाए, वरना मेरा नबी ते मौतो हयात तो पहला था। उस वक्त तो कोई चीज नहीं थी जब नबी का नूर था, उस वक्त तो थे भी ना थे जब हुजूर थे। हैं? तो अब उनका क्या किया जाए जो कहते हैं नबी साडे वर्गा है। हुण मैं गल करन लगा, तवज्जो करे, सब तो पहला नबी नूं बशर आखण वाला इबलीस है। सब तो पहला
تے آکھیا کتھے انہیں جنت وچ کھلو کے اللہ کرے تو انہوں میری مثال سمجھ آ جائے تے پھر دوسرے نے بھی سنانا سب تو پہلا نبی نو بشر آکھن والا شیطان تے آکھیا کتھے جنت وچ کھلو کے اللہ فرمایا مالک اللہ تکون ما ساجدین اوے تو سجدہ کرنا والا نال سجدہ کیوں نہیں کیتا اندر لم اکل لیسجد لبشر میں بس بشر نو سجدہ کراں اللہ فرمایا اچھا نبوت میں دیاں شانہ میں دیاں عظمتہ میں دیاں تے بشر توں آکھیں او مراتب دیاں میں تے توں آکھیں بشر نکل میری جنت چو دفع ہو جا تیرا جنت چو کوئی ٹھکانا نہیں قیامت تک تیرے گلے وچ لعنت دا تو کے دفع جا میرے نبی نو بشرا کھنا لیا جنت چو نکل جا تیرا کوئی ٹھکانا جنت چ نہیں ہن جملہ سنیا جی جیڑا جنت وچ کھلو کے نبی نو بشر آکھے اللہ انہوں جنتوں کٹ دے وے تے جیڑا جنت چ جے گیا ہی نہیں تے بشر بشر آکھے اللہ قیامت والے دن آکھے گا لنگ گیا تو انہوں سمجھ نہیں آئی تو انہوں شعر سنائی جاؤ تے سبحان اللہ اللہ اکبر حضرات توجہ کرو جبریل امین محبوب پاک صلی اللہ علیہ وسلم نو جدوں جناب براق تے قریب لے کے گئے آقا علیہ السلام نے توقف فرمایا حضور دی آنکھاں میں اتھرو آ گئے جبریل عرض کیتی آقا روندے کیوں آقا فرمایا جبریل میں تے براق تے بیٹھ کے سیر کر کے واپس آ جانا پر قیامت والے دن میری امت دی سواری دا انتظام کون کرے گا رب کائنات نے فرمایا او جبریل میرے نبی نو کہہ براق تے بہ کے ساڈے کول تسی آ جاؤ اسی وعدہ کرنے ہاں قیامت والے دن تواڈے امتی قبراں چوں بعد وچ اٹھن گے سواریاں بوئے تے پہلا کھلوتیاں ہون سونے ایک باری تو بہ کے ساڈے کول آ ہائے ہائے سریلا مکان سے طلب ہوئی سریلا مکان سے طلب ہوئی سوئے منتہا سے چلے نبی کوئی حد ہے ان کے عروج کی کوئی حد ہے ان کے عروج کی بلغ العلا بے کمال ہی کوئی حد ہے ان کے عروج کی بلغ العلا بے کمال ہی کوئی حد ہے ان کے عروج کی توجہ کرو آقا علیہ السلام براق تے سوار ہوئے جدوں حضور مسجد اقصی پہنچے جبریل نے سفرہ چٹانے اپنا پر ماریا سراغ کڈیا تے براق بنن لگ پیا بڑی مزیدار گل سفرہ چٹانے پر مار سراغ کڈیا براق بنن لگ پیا میں کیا جبریل کریم جو ہوئے ہوں ہیں تیرے کام نرالے نے پر ایک گل دا جواب تے دے وہ جڑا 40 سال دعاواں کردا رہیا نبی دی سواری میرے اتے ہوئے اج وقت ملیا تے انہیں نس جانا میں انشاءاللہ تھوڑے ذوق دے مطابق تقریر کرنی اور منو ذوق تھوڑا ختم ہوندہ نظر آ رہا اے گل ذہن وچ رکھیا جے خطیب ہوندا جڑا ایک ایک بندے دے چہرے تے اودی نظر ہوے چاہندا کی ہونا اے گل ذہن وچ رکھیا جے کم از کم گل نو سمجھو تے صحیح میں کہہ کی رہا تے مینوں سمجھ کے سبحان اللہ کہو گے تے پتہ لگنا اینوں سمجھ آ گئی میں کیا جبریل اینوں بننا کیوں ہے اے تے 40 سال دعاواں کرتا رہیا ہے نبی دی سواری میرے اوتے ہوے جبریل جواب دیتا ہے پتہ مینوں بھی یہ بھجدا نہیں
پر بننا اس واسطے ہاں جڑے کہندے نا جبریل نبی کا استاد ہے، میں دسنا چاہنا ہوئے استاد نہیں، میں تے نبی دا نوکران نوکر، اسے واسطے دسنا پیا بھئی نوکران دا کام ہوندا ہے مالکاں دیاں سواریاں بن کے دسنا۔ میرے آقا مسجد اقصی تشریف لائے گئے، سارے نبی حضور دا انتظار کر رہے ہیں، میرے آقا علیہ السلام دا انتظار ہو رہا ہے۔ حضور مصلی تے جا کے امام مصلی امامت تے جا کے کھڑے ہو گئے۔ 1,24,000 نبی آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی اتھے موجود سن۔ پتہ چلے اسی من نہیں ہونا نبیاں نوا جڑے مسجد اقصی وچ حضور دے پیچھے سن، کانے مانے اسی من دے ہی نہیں۔ فَقْتُلُوهُ توجہ ہے جی حضرات، توجہ۔ میرے آقا علیہ السلام تشریف لے گئے، ہن میں تواڈے کوئی گل پوچھن لگا۔ میرے آقا نے اتھے امامت کروائی، کی کروائی؟ اچھا نمازاں کدو فرض ہوئیاں سن؟ کدو ملیاں سن نمازاں؟ جاندیاں یا آوندیاں؟ ہاں جی اجے بھی کئی بندیاں کنفیوز نے کئی بندے۔ اچھا سوچ کے دسو بھی حضور جدوں واپس آئے سن نمازاں ادوں ملیاں سن یا اتھوں گئے سن تے واپس تے جاندیاں بھی پڑھا کے گئے؟ وہ کیوں بھائی نمازاں تے آوندیاں ملیاں نا، تے جڑی جاندیاں پڑھا گئے ہن گل جڑی اصل ہے میں تمہیں دسن لگا۔ قبضہ ہوندا دو قسم دا، کنی قسم دا؟ قبضہ ہے جڑے زمیناں لیندے لیندے انہوں نے پتہ ہے قبضہ دو قسم دا ہوندا ہے، ایک ہوندا وقتی، ایک ہوندا کاغذی۔ اچھا وقتی قبضہ سی نبیاں کول تے کاغذ سی آقا دی جیب وچ۔ اللہ نے فرمایا نبیاں نو قبضہ دیو، نبیاں آکھیا مالکا قبضہ دیاں گے پر ساڈی ایک عرض ہے۔ رب فرمایا کی کدی محبوب نو مسجد اقصی بلائے نا تے ساڈے اگے کھڑیاں کر، نالے تے دے قدمہ چ سر رکھاں گے نالے قبضہ دیاں گے۔ وہ سارے مقتدی بن کے پیچھے کھڑے ہیں۔ اقصی دے وچ آقا میرے پڑھ کے نماز پچھے تیرے نبیاں نے بھی اے ہو گیا، آقا تیرے جیا کوئی نہیں، آقا تیرے۔ حضرات توجہ کرو، آقا علیہ السلام امامت کروائی، پھر جلسہ ہویا، سارے نبیاں خطاب کیتا ہے، حضور میرے مجلس، حضور دے سامنے سارے خطاب کر رہے ہیں۔ حضرت آدم تو لے کے نبی اٹھ دے رہے تھے، ملا اپنے جناب والا جڑے رب کائنات نے انہاں نو جڑیاں شانہ دیتیاں، عظمتہ دیتیاں، حضور دے سامنے بیان کر دے رہے۔ حضرت یوسف علیہ السلام دیواری آ گئی، اٹھ کے کھڑے ہو گئے، گردن جھکا لئی۔ حضور فرمایا بولو، عرض کی تھی آقا تواڈے سامنے کی بولاں؟ حضور فرمایا چل میں موضوع دے دینا، جس موضوع دے تو ہاں تقریر کرنی ہے وہ میں تو انہوں موضوع دے دینا۔
فرمایا تواڈے حسن دے بڑے چرچے میاں صاحب کی فرماندے نے آپ فرماندے 3 مہینے او خلقت رجی ویکھ یوسف کنعانی تے جس محمد عربی ڈٹھا اور رج گیا دوئیں جہانی اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب حضور فرمایا 3 مہینے تک لوکاں تواڈے ول ویکھ کے روٹی نہیں کھادی مصر دیاں عورتاں انگلیاں کٹ لیاں کوئی حسن دی گل ہی سنا دیو آئے اپنے حسن دی گل ہی سنا دیو تے حضرت یوسف علیہ السلام دیاں نظراں حضور دیاں بلیل زلفاں تے پے گئی میاں صاحب فرماندے ہیں یوسف علیہ السلام کی کہندے ہیں بے شک حسن زیادہ میرا او بے شک حسن زیادہ میرا آقا ساری دنیا نالوں پر نہیں زیادہ قیمت میری پایا کا تیریاں زلفاں نالوں او نہیں زیادہ قیمت میری آقا تیریاں زلفاں نالوں حضور میرا حسن تے بڑا ہے پر تواڈیاں زلفاں نال توجہ ہے حسن تے بڑا ہے پر تواڈیاں زلفاں نالوں بعد آئے اور امام غزالی پتہ کی فرماندے نے فمن نظر الی اسنانہ صار جمیلا عالم ارواح میں جس کی نظر حضور کے دندان پاک پر پڑی وہ دنیا میں آنے کے بعد یوسف بن گئے حسین بن گئے جمیل بن گئے تو جو حضور کے دندان کو دیکھیں وہ یوسف بنتے ہیں حضور کا اپنا کیا مقام ہوگا ہن توجہ کرو پہلا آسمان دوجا تریجا چوتھا پنجواں چھواں ستواں سدرا سدرا آ گیا جبریل کہندا حضور آقا نے فرمایا چلیے آقا نے کی فرمایا چلیے لج پال نے پچھوں نال آیا ہے عرض کردہ حضور پورا برابر بھی اگے ہویا نا تو میرے پر سڑ جانا اللہ تعالیٰ دے انوار اور تجلیات دی انی بارش ہے میرے نوری پر خاک استر ہو جانے حضور دے دلچ خیال آیا اچھا یہ نوری ہے اگر اے اگے پورا برابر بھی جائے گا اے تے پر سڑ جانے میں تو یا اللہ میں تے جسم لے کے آیا کپڑے پا کے آیا دستار پا کے آیا نلین پا کے آیا تے جی اگر میں اگے آواں محمد مصطفیٰ جب عرش پر پہنچے تو خالق نے فرمایا یہ تمہارا اپنا گھر ہے اس سے شرمایا نہیں کرتے سونے تیرے جسم نو نسبت تیری ذات نہ تیری دستار نو نسبت تیرے سر انور نہ تیرے نلین نو نسبت تیرے قدمین نہ جس چیز نو تیرے نہ نسبت نہ وہ اگر اگے آ جائے تو میرے انوار نو کچھ نہیں کہنے گے میرے لاجپال نبی نے عرض کی تھی مولا انجی ہے تو جدی نسبت میرے نال ہو گئی انہوں تیرے انوار کچھ نہیں کہنے گے فرمایا بالکل یا اللہ پھر جبریل پچھوں آیا ہے ایتھے رک دائی پیا تے نسبت دے کے نال ہی نہ لے آؤں فرمایا سونے جے اگر تو انہوں نال لے ہمیں جے اگر تو نال لے ہمیں میرے انوار انہوں کچھ نہیں آکھن گے پر آج نہیں لے کے ہونا پچھے چھڑ کے ہونا یا اللہ کیوں فرمایا جنہاں لوکاں کہنا ہے نا اوہ روحانی ہویا سی مراج خواب وچ ہویا سی مراج ہویا ہی نہیں انہاں لوکاں جے من بھی لیا نا انہاں کہنا اچھا جے جبریل سدرا تو اگے نہ جاندا تے ویندے نبی اگے کیویں چلا گیا
یہی گل دور کرنی ہے سونیا لوکاں نوں پتہ لگے جتھے نوریاں دے سردار دی انتہا ہے اتھوں محمد مصطفیٰ دی ابتدا ہے جدوں حضور اگے چلن لگے نا تے سرکار دے نالین نے ایک گل کیتی مالکہ کدی قوت گویائی دمیں تے جبریل نال گل کر اے میں ہن عقیدے دی گل کرن لگا توجہ کرا جے نو کسے اور پاسے وال نہیں کھڑنا ہے بڑی عقیدے دی پکی گل جے توجہ کرا جے اپنا ذہن ادھر حاضر رکھیا جے جبریل نال گل تے کرن اللہ نے نالین مصطفیٰ نو قوت گویائی دتی جبریل نو مخاطب کر کے کہن لگی جبریل تو نوریاں دا سردار تے میں موچی دی بنی جُتی جبریل تو بیت المعمور دا خطیب تے میں پیراں چون والی جُتی جبریل مسجد حرام تو چلے تو نبی دے برابر تے میں پیراں وچ مسجد اقصی آ گئی تو برابر تے میں پیراں وچ پہلا آسمان آ گیا تو برابر تے میں پیراں وچ دوسرا آسمان آ گیا تو پیراں میں پیراں وچ تے تو برابر چوتھا آسمان آ گیا تو برابر تے میں پیراں وچ پنجواں آسمان آ گیا تو برابر تے میں پیراں وچ چھواں آسمان آ گیا تو برابر تے میں پیراں وچ ستواں آسمان آ گیا تو برابر تے میں پیراں وچ سدرا آ گیا تو برابر تے میں پیراں وچ جبریل اعلان کر کے لوکاں نوں دس جیڑے نبی دی برابری کردے نے او پیچھے رہ جاندے جیڑے قدمی لگدے نہ اگے لنگ جاندے جیڑا نبی دی برابری کردہ وہ اگا نہیں جا سکتا ہے توجہ یہ ان لوگوں کو میں نے جملہ دیا ہے برابری کرنی چھوڑ دو یہ نہ کہو ہم جیسا حضرات توجہ یہ واقعہ ساری زندگی گزر جانی ہے یہ واقعہ نہیں بیان ہو سکتا منوں دوستہ نے کیا سی کدو شریف والا واقعہ آخر تک میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ایک غلام ہے جدا نام حضرت ظاہر رضی اللہ تعالیٰ اے آقا دا بدوی غلام بدو آندے نے پینڈو نو کردہ کی جنہیں ساڑھے جٹ حضرات اپنیاں پہلیاں میں سبزیاں بیج دینے تے منڈیاں فروخت کر دے یہ بھی سبزی بیج دے مدینے دی منڈی فروخت کر دے آقا ایک دن کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے ادھی نظر مصطفیٰ دے چہرے تے پئی دل دی دنیا میں بدل گئی تے دلیل بھی بدل گئی اگے کی کرتا ہے جدوں سبزی بیچ جاندی ہے سیدھا کار چلا جاندہ ہن سبزی بیچ کے کار نہیں جاندہ سیدھا حضور دی بارگاہ چاہ جائے سارے غلام نظرہ نیویاں کر کے بیٹھے ہیں ایک غلام نظرہ چک کے حضور دے چہرے ول تک دے آقا فرمان نے انج کیوں بینا ہے کہندہ حضور تو اڈے چہرے ول تکیاں دل نو بڑا چین مل دے وہ کیسا غلام ہے جنہوں حضور دے چہرے ول تکیاں چین مل دے اے غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کر دے دیوانہ روز آ جاندہ روزانہ آ جاندہ پیران کو مرید روز آ کے بھاوے کپڑے دا کاروبار کردہ ہوئے لوگ کیا کھڑنگے تو پیرانو تنگ کرنا آ جانا ہے کدی پیرانو میں سوٹ لے آکے دیتا ہی انہوں غلامہ آکھیا تو آقا دی بارگاہ روز آ جانا کدی حضور نے بھی سبزی کھوائی ہے انہیں کہا میں نے انہا دسو میرے آقا نے سبزی پسند کیڑی انہوں نے کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھان دے انہوں نے کرنا ٹوکرہ لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیڑی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے انہوں نے تو رومال چ بن لینا جدوں چلن لگنا وہ ٹوکرا جڑا منڈی بیچنا سر تے رکھ لینا تے وہ کدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا لینا حضرات روزانہ کدو لے کے آ جاندہ روزانہ تحفہ لے کے آ جاندہ آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا ظاہر نو کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے ان روز ہی کدو لے کے آ جاندہ روزانہ تحفہ لے کے آ جاندہ حضور کی ہونا چاہیے دے آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے دے ان جدوں بھی آوے گا اسامی تحفہ دینا اگلے دن سویرے سویرے کدو لے کے آقا دی بارگاہ چاہ گیا آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا کھجوراں لے کے آؤ بلال کھجوراں لے کے آ گئے آقا نے کھجوراں ظاہر نو پھڑا دیتیاں ظاہر نے کھجوراں کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں کسے باڑے بندے دی یاری پنڈ دے چودھی نہ لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے لوکاں نو دسدا پھرے گا لوکو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار کڈا مقدرہ والا غلام ہے جدا یار
نبیاں دا امام حضرات منڈی جاندا ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا ہے کہندا لوکو نبی میرا یار ہے میں نبی دا یار ہاں اوے لوکو نبی نال یاری لگ گئی ہے لوکی مذاق کر دین انج دیاں گلاں نہ کریا کر کتھے تیری ذات ہے کتھے نبی دا مقام ہے جیب وچ ہتھ پا لیندا ہے گٹکاں کڈ لیندا ہے کہندا مذاق نہ کرو گل یاری تک نہیں جے رہی گل تحفیاں تک چلی گئی آقا مینوں تحفے دین دین میں اپنے آقا نوں تحفے دینا اے گٹکاں ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنانوں ہاتھ میرے آقا دے لگے ہوئے حضرات لوکی مذاق کر دین نکرے بیٹھ جاندے چھم چھم کھاویں چترو جاری رو کے کہندا مولا میں کوئی غلط گل نہیں کردا تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا پیار دے پرچار کرنا لوکی مذاق کر دین ایک بندہ آقا دی بارگاہ چا گیا عرض کیتے آقا ظاہر نو منع کرو او منڈی جاندا ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا کہندا لوکو نبی میرا یار میں نبی دا یاراں اوے لوکوں نبی نال یاری لگ گئی ہے لوکی مذاق کر دین پھر جیب وچ ہاتھ پا لیندا گٹکاں کڈ لیندا کہندا مذاق نہ کرو آقا تحفے دتے ہوئے نے حضور منع کرو انج دیاں گلاں نہ کریا کرے آقا فرمایا غلامو او ساڈی یاری دا اعلان کردا ہے پیار دے پرچار کردا ہے لوکی مذاق کر دین پر دن چڑھ لین دیو جدوں منڈی جائے گا اسا منڈی جانے منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال او دی یاری دا اعلان کرنا اسا آپ جانے آپ جا کے او دی یاری دا اعلان کریں ہن جڑے سبزی ویچن والے دن دا ویلے نال جاواں گے ویلے نال وک جائے گی مول چنگا لگ جائے گا چھیتی فارغ ہو جائیں گے تڑکے ٹوکرا لے کے منڈی آ گئے حضرات ٹوکرا سامنے رکھیا کہندا لوکو کدو لے لو اوے لوکو کدو لے لو اوے لوکو بڑے چنگے کدو نے اے دروازہ لاندا ادھر منڈی آقا آ گئے فوری ہر بندے دے دل وچ سوال گزریا ہونا انہیں ٹوکرا سامنے رکھیا ہونا تے حضور سامنے آئے ہونا پر نہیں میرے مصطفیٰ آئے دی کنڈ بن اساں کسے بندے نو مذاق کرنا ہوئے کہ بندہ پرہ نمو کر کے کھلوتا ہوئے نا تے دبے دبے پیر جانے ہو دی اکھاں گے ہاتھ رکھ کرنے داساں والا میں کون تے جے دس دے تے ہاتھ چھڑ دی جے نہ دسے دے کہ دسیں گا تے چھڑنا حضرات آقا دبے دبے پیر اگے آئے ظاہر دیاں آقاں گے ہاتھ رکھے آقا فرمایا او میں کونا حضرات لوکی ویکھ دینے ظاہر توجہ نہیں کردہ کہندا کدو لے لو لوکو کدو لے لو اوے لوکو آقا فرمایا او میں کونا تسی کہندے ہو گئے شاہ جی انہوں پتہ ہی نہیں لگا ہونا میرے پچھے کون ہے میں کہا نا آقا دے غلام کہندے سرکار نو لبن لگیاں کدی دیر نہیں سی لگی جتوں خوشبوآں دے لے آ جاندے سان اسی جان جاندے سان اللہ دے محبوب ایتھے ہی موجود نے انہوں پتہ کیوں نہ لگائے ہوئے گا جدی کنڈ نال آقا دو سینہ پاک لگا پتہ لگ گیا کسی آقا کہ شاہ جی پتہ لگ گیا تے جواب کیوں نہیں دیندہ جملہ سن کے تڑپ جاؤ گے اگر محبت نال بیٹھے آقا فرمایا میں کونا کہنا کدو لے لو اوے لوکو کدو لے لو لوکو آقا فرمایا او میں کونا دل وچ خیال کردا ہے جے میں کہہ دیتا ہے اللہ دے رسول ہو جے میں کہہ دیتا رب دے نبی ہو جے میں کہہ دیتا اللہ دے محبوب ہو سرکار نے جفا چھڑ دے آقا نے جفا چھڑ دینا پتہ نہیں دوبارہ زندگی وچ موقع ملے کہ نہ ملے وقت وفا کرے کہ نہ کرے
آقا دوسری باری فرمایا میں کون اگے ہولی بول دے ہن رولا پا کے پوری منڈی نو مخاطب کر دے آقا فرمایا او میں کون کہندا کدو لے لو اوے لوکو او نہ لو گے پچھتاؤ گے اوے لوکو اسی آکھو گے شاہ جی اگے ہولی بولدا رہیا ہن رولا پا کے پوری منڈی نو مخاطب کیوں کردا انہاں لوکاں نو دسنا چاہ رہا جڑے مذاق کردے رہے پل پل رواندے رہے دسنا چاہندا ہے اوے لوکو جدے بارے چ مذاق کردے رہے ہو اج اپنیاں اکھاں نال ویکھ لو او ہوئی محبوب آپ ہی آ کے جفا پائی کھلوتا ہون کرو ہاں گلاں آقا دے دل وچ خیال ہے میں سارا دن کھلوتا رہیا انہیں نہیں بولنا اینوں نسبت لگی اے نہیں بولنی حضور دے غلام دا رنگ سی کالا سرکار نے ہاتھ چھڈے تے گٹوں پھڑ لیا گٹ ہوا وچ لہرا کے آقا فرمایا کون ہے ساڈے غلام دا مول لان والا عرض کردا حضور میں کچھ دا مول کنے لانا آقا فرمایا چپ کر جا جدا مول محمد لا دے زمانے وچ اودی قیمت دے کون سکدا غلام کہندا میں کو جی میں کو جی منڈا دل بر سونا کی کنے اسنو پاواں ہو نہ میں سونی تیرا گن پلے تے کی کن یار بناواں او بیڑے میرے او بڑھدا نہیں تے لکھ وسیلے پاواں ایو تک ہمیشہ رہسی باہو کہ تے رون دی نہ مر جاواں آقا دی شان آقا دا مقام اسی ساری زندگی بیان کر دے رہی اساں مک جانا ہے آقا دی شان مقام ختم نہیں ہو سکتا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا میں آخر تے ایک پیغام دینا چاہنا حضور دا فرمان ہے نماز میری اکھاں دی ٹھنڈک اے معراج مصطفیٰ دا تحفہ ہے ٹھیک ہے تے تحفہ ہمیشہ سینے نہ لا کے رکھی دے جیڑا بندہ چاہتا ہے حضور دا فرمان ہے اکھاں دی ٹھنڈک تے جیڑا بندہ پڑھے گا انہیں اپنے آقا نو راضی کیتا ہے تے جیڑا نہ پڑھے انہیں ناراض ساڈے وچوں میرا خیال ہے کوئی بندہ نہیں چاہتا ساڈا رب ساڈے تے ناراض ہو جائے یا رسول ناراض ہو جائے پھر انشاءاللہ پنجے ہی پڑھاں گے سکھ نو کو بندہ کہے 2000 روپیہ لے تے داڑھی من آکھے گا 10,000 بھی دے میں تے نہیں مننی کیوں آندا گرو دی سنت حالانکہ وہ گرو جھوٹا ہے وہ آپ جھوٹا ہے وہ دھرم جھوٹا ہے وہ جھوٹے گرو دی انی گل مندا ہے پہ پیسے تسی اپنی جیب وچوں بھی دیو تو داڑھی منان واسطے تیار نہیں ہوندا ساڈا نبی سچا ہے ساڈا دین سچا ہے اسی سچے ہیں ہتھوں پیسے دے دے کے داڑیاں منوا دینے ہیں بڑھے بڑھے بابے رگڑا کے داڑھی منا کے تے پھٹکڑی لواندے نے تے جے قبر وچ پوچھیا ما کنت تقول فی ھذہ الرجل تے حضور فرمایا دے کوں کی پوچھ دیو ادا تے چہرہ ہی میرے غلاماں والا نہیں کوئی جواب دے سکنے ہیں پھر سانو چہرے ہوتے حضور دی سنت بھی سجانی چاہیے والدین دا احترام کرو جڑا بندہ ماپیاں دا بے ادب ہو کدی جنت وچ نہیں جا سکتا میں سانگلہ ہل تو آیا سید زادہ تے مسافر بھی میں تو انہوں نہیں جاندا میں پہلی باری تو انہوں رکھیا اے میں تو اڈے سامنے ہاتھ جوڑے نے سچی دسیا جے میرے مرتبے چ کمی آ گئی ہن نہ بولیا جے میرا قد چھوٹا ہو گیا بولو تو صحیح میں تو اڈے گی اگر ہاتھ جوڑے نے تو میرا قد چھوٹا ہو گیا اور بیلی ہو جی اگر میں تو انہوں نہ جان دیا آیا تو اڈے سامنے ہاتھ جوڑے نے میرا قد نہیں چھوٹا ہویا اگر گھر جا کے ناراض ماپیاں سامنے ہاتھ جوڑ لو گے تو اڈے قد چھوٹے نہیں ہو جائیں اللہ تعالیٰ سب نو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین